صحابہ تو حضور دی ایک جڑی جھلک ویکھی سی نا وہی پھر انہوں نے کیسر و کسرا دے دروازے تے لے گئی سی. اور نشہ اتر نہیں سکتا ایک باری چڑھ جائے. جیڑا گلاں کرنا انہوں اج تک نشہ چڑھیا ہی کوئی نہیں. میں تانوں سچی گل کرنا یہ تے ہر زمانہ پھل دیندا. ہاں یہ تے صدیق اکبر مکے چ ہون تے رسول اللہ دی خاطر منہ مبارک تے مار کھاون تے صدیق اکبر دا منہ مبارک اتنا سج جائے کہ نک مبارک گم ہو جائے تے پھر رسول اللہ دی بارگاہ وچ چلے جان. آپ دا قبیلہ بیٹھے ہوئے بدلہ لین واسطے صدیق اکبر بے ہوش ہو جان. دسو جی حضور دی خاطر کدی چانڈ بھی نہ کھادی بندہ گلاں کرنے ہو. اتنی مار کھادی صدیق اکبر بے ہوش ہو گیا منہ مبارک ایس سج گیا نک مبارک گم ہو گیا. آپ دا قبیلہ آ بیٹھے تلواراں لے کے. جے صدیق چلا گیا دنیا تو دسی بدلہ لینا ہے. جدو ہوش آئی تے فرمایا دسو حضور دا کی حال ہے.